محمد رسول اللہ۔ جتنا مجمع درود پاک دی آواز میرے تک نہیں آئی شاید فروقی صاحب تک پہنچی ہو، کیوں جی تک پہنچی؟ محمد رسول اللہ، کڈا سونا نام محمد، اونچی ذرا، کڈا سونا نام محمد، جات کوئی موتھی علاوے، ایک لب دوجے لب دیتائی، میرے وقت تاکنا ایک لب دوجے لب دیتائی، کٹ کٹ جبھیاں پاوے، تے ملک پر والیا جے نہیں اعتبارت کے محمد، اینج نہیں سجے پاسے والے ہو، ادھر آواز نہیں آ رہی، جے نہیں اعتبارت کے محمد صلی اللہ علیہ وسلم، آنکھیں تے ازماوے صلی اللہ علیہ وسلم، صفت نہ کیتی جاوے، پروانے و قرآن دے ہو میرے آقا علیہ السلام دا نام پاک، صرف میں یہ دسنا ہے قرآن پاک دے اندر میرے مصطفیٰ دا نام کنی مرتبہ آیا ہے، ویسے دے قرآن مجید دے اندر اور بھی نبیاں دے نام نے، ملک پریا لاہوریا آتے نو قرآن دے چمنستان دی سیر کراواں، قرآن پاک دے قرآن مجید دے قرستان دی تینو سیر نہ کراواں، اور بھی نبیاں دے نام نے قرآن پاک اندر صدقے جاواں، جناب آدم علیہ السلام دا نام قرآن پاک دے اندر صدقے جاواں 5 مرتبہ آیا ہے، جناب نوح علیہ السلام دا نام قرآن پاک اندر 43 مرتبہ آیا ہے، جناب ادریس علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 2 مرتبہ آیا ہے، جناب ہود علیہ السلام دا نام قرآن پاک اندر 7 مرتبہ آیا ہے، جناب صالح علیہ السلام دا نام قرآن پاک اندر 8 مرتبہ آیا ہے، جناب شعیب علیہ السلام دا نام قرآن پاک اندر 11 مرتبہ آیا ہے، جناب لوط علیہ السلام دا نام قرآن پاک اندر 27 مرتبہ آیا ہے، جناب ابراہیم علیہ السلام دا نام قرآن پاک اندر 63 مرتبہ آیا ہے، جناب اسماعیل علیہ السلام دا نام قرآن پاک اندر صدقے جاواں 13 مرتبہ آیا ہے، جناب اسحاق علیہ السلام دا نام قرآن پاک اندر 16 مرتبہ آیا ہے، سن جناب یعقوب علیہ السلام دا نام قرآن پاک اندر 16 مرتبہ آیا ہے، جناب یونس علیہ السلام دا نام قرآن پاک اندر 4 مرتبہ آیا ہے، جناب ایوب علیہ السلام دا نام قرآن پاک اندر 4 مرتبہ آیا ہے، جناب موسیٰ علیہ السلام دا نام قرآن پاک اندر 133 مرتبہ آیا ہے، اور دوستو جناب ہارون علیہ السلام دا نام قرآن پاک اندر 19 مرتبہ آیا ہے، جناب سلیمان علیہ السلام دا نام قرآن پاک اندر 17 مرتبہ آیا ہے، جناب داؤد علیہ السلام دا نام قرآن پاک اندر 16 مرتبہ آیا ہے، جناب عزیر علیہ السلام دا نام قرآن پاک اندر 1 مرتبہ آیا ہے، جناب یسع دا نام قرآن پاک اندر 2 مرتبہ آیا ہے، جناب لقمان دا نام قرآن پاک اندر 2 مرتبہ آیا ہے، جناب ذوالقرنین دا نام قرآن پاک دے اندر 3 مرتبہ آیا ہے، جناب ذوالکفل دا نام قرآن پاک دے اندر 2 مرتبہ آیا ہے، جناب الیاس علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 3 مرتبہ آیا ہے، جناب زکریا علیہ السلام دا نام قرآن پاک اندر 7 مرتبہ آیا ہے، دوستو توجہ فرماؤ، جناب یحییٰ علیہ السلام دا نام قرآن پاک اندر 7 مرتبہ آیا ہے، جناب عیسیٰ علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 34 مرتبہ آیا ہے، ماؤ بہنوں جناب مریم علیہ السلام دا نام قرآن پاک دے اندر اور 36 مرتبہ آیا ہے، میرے سونے محمد مصطفیٰ دا نام قرآن پاک اندر 4 مرتبہ آیا ہے۔ مصطفیٰ دا نام کنی مرتبہ آیا ہے؟
اور سارے بولو کنی مرتبہ بول نہیں تو میں شروع تو لگ پینا جے تے پریشان نہ ہو مینوں الحمدللہ تقریر شروع بھی کرنی آندی ہے فروقی صاحب تے مکانی بھی آندی ہے الحمدللہ میرے استادہ میں تقریر شروع بھی کرنی سکھائی ہے مکانی بھی سکھائی ہے فروقی صاحب وہ ایک مولانا صاحب سے انہوں تقریر شروع کرنی آندی ہی مکانی نہیں آندی شروع کرنی آندی ہی بولو یار شروع کرنی آندی ہی مکانی نہیں آندی سی وہ ایک دن گیا رانا نصر اللہ صاحب دے کول کہنا جی رانا صاحب مینوں بڑا مسئلہ ہے رانا صاحب فرماندے نے دس بھئی میرے کو بڑا مسئلے دا حل ہے کہنا جی میں تقریر شروع کر لینا تے مینوں بولو مینوں مکانی نہیں آندی رانا صاحب فرمان لگے نام الحق فروقی صاحب فرمان لگے قاری یاسر بغوی صاحب کہنے لگے او کرما لیا مکانی ہوئے تے پڑھیا کر آخر دعوانا پڑھ لو میں بھی انہیں پڑھن لگا آخر دعوانا الحمدللہ رب العالمین وہ یاد کردہ رہا فروقی صاحب کردہ رہا تے ملک پور دا جلسہ آگیا تے انہوں ٹائم مل گیا 20 منٹ بڑھے نا کیوں جی بڑھے نا 20 منٹ ٹائم مل گیا تے وہ تقریر تو پہلے یاد کردہ رہے کہ میں تقریر مکانی ہے تے تقریر جدوں نے شروع کی تھی جدوں ہے نا 19 منٹ تے انہوں اینڈ دے کہنا بھول گیا میں کہنا تقریر مکانی کی میں لو جی فروقی صاحب 20 منٹ ہو گئے 25 ہو گئے ادھا گھنٹہ 2 گھنٹے 2.5 گھنٹے سٹیج سیکٹری کدی انہوں کڑی وکھائے کدی موبائل وکھائے کدی شلوار کھچے کدی گوڑیاں نو ہاتھ لاوے تے کدی ہاتھ بننے کرما لیا بس کر انہوں کہنا بھول گیا اینڈ دے میں کہنا کی آندھا چنگا پھر انا للہ و انا الیہ راجعون تو میں انشاءاللہ ہمیں نہیں کرنا انشاءاللہ اللہ دے فضل و کرم نال صرف قرآن پاک دیاں 2-4 ایتاں سنانیاں نے تے بات مکا دینی ہے ذرا توجہ فرماؤ میرے مصطفیٰ دا نام قرآن اندر کنی مرتبہ آیا سارے بولو کنی مرتبہ اے 4 انگلہ چک کے ذرا بولو کنی مرتبہ اور سارے بولو اینڈ تک بولو کنی مرتبہ 4 مرتبہ پہلا مقام میرے مصطفیٰ دا نامی آوازوں دیئے اللہ فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ جنہوں قرآن نل پیارے تے نام مصطفیٰ نل پیارے ذرا گج کے کھو سبحان اللہ لو جی فروقی صاحب اللہ انعام آگیا ماشاءاللہ کیا بات ہے اللہ تعالیٰ سلامت رکھے دیجئے میں داستے اندھے نال اور دے ہوگے ماشاءاللہ اللہ سلامت رکھے اللہ تعالیٰ نیلا نوڑے جی ماشاءاللہ توجہ کرو آواز ہوتی ہے اللہ فرماندے میں وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِ الرُّسُلِ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ تے دوسرا مقام سپارہ 22واں سورہ احزاب ملک پور والیا لاہوریا پلے بن کے لے جا ذرا آواز آتی میرے مصطفیٰ دا نام دوسری مرتبہ کتھے آئے آواز آتی ہے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی وکان اللہ بكل شيء عليما تے تیسرا مقام صدقے جامع ترجمہ پھر کرانگے تیسرا مقام میرے مصطفیٰ دا نام کتھے آئے اے ملک پوریو اے لاہوریو اللہ نے قرآن وچ ایک سورت ایسی نازل کر دیتی ہے جیدہ نام اللہ نے سورہ محمد رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم کتھے لکھی ہے سپارہ 26واں آوازوں دیاں نے اللہ فرماندے نے اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں تے لکھوار میں اپنی جان قربان کر دیاں آوازوں دیئے الذین کفروا فروقی صاحب الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل
صل علی محمد صلی اللہ علیہ وسلم۔ تے چوتھا تے آخری مقام آواز آندی ہے، فرمایا مولا کریم نے محمد رسول اللہ۔ انج نہیں میرے ویر چودھری یعقوب صاحب نے آرڈر کیتا ہے، لیکن وفا پوری کرو ذرا، میں دوبارہ چیک کرنا۔ فرمایا مولا کریم نے محمد رسول اللہ والذین، فروغی صاحب، والذین معه الشداء علی الکفار رحماء بینہم۔ ذرا گج کے کہو سبحان اللہ، ذرا دوویں چک کے کہو سبحان اللہ۔ کنا پیارا نام میرے مصطفیٰ دا، آؤ پھر تہاڈی زبان سے ترجمہ کریے تے گل مکائیے۔ سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا، سب نام پیارے لگ دے، تھوڑی کو کٹ رکھ بھئی، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ تو بعد زمانے وچ، اللہ تو بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ علماء دی موجودگی اندر اپنی لیے تے تواڈے لیے دعا کیوں نہ کراں، توجہ کرنا۔ ساڈی حسرت پوری کر مولا، ساڈی حسرت پوری کر مولا، دکھلا دے اپنا گھر مولا، دکھلا دے اپنا گھر مولا۔ سلمان بھی ویکھے او منظر، کاری ہارون یاسر بھی ویکھے او منظر، فاروقی صاحب بھی ویکھن او منظر، سارا مجمع ویکھے او منظر، جتے ہیں آرام محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ گل مک گئی، میرے مصطفیٰ دا نام کتنا پیارا، میرے مصطفیٰ دا نام کتنا اعلیٰ، میرے مصطفیٰ دا نام کتنی عظمت والا، میرے مصطفیٰ دا نام کتنی شان والا۔ اور دوستو اور بھی نبیاں دے نام نے، آدم دا مانا گندمی رنگ والا، نوح دا مانا راحت والا، ابراہیم دا مانا بزرگی والا، اسماعیل دا مانا میری فریاد سن، اسحاق دا مانا مسکرانے والا، یعقوب دا مانا پیچھے آنے والا، یوسف دا مانا مزید، موسیٰ دا مانا پانی چو نکالیا ہویا، عیسیٰ دا مانا سرخ رنگ والا، زکریا دا مانا ذکر کرنے والا، یحییٰ دا مانا عمر دراز علیہ السلام۔ اور میں صدقے جاواں میرے مصطفیٰ دا نام ہے محمد۔ ذرا چھل چھل درود دیا ہے، میں گل مکان لگا، میں انشاءاللہ ہینڈ بریک کتنی تو انہوں پتہ بھی نہیں لگے گا۔ میرے مصطفیٰ دا نام ہے محمد۔ چھل آئے نا جی میں راوی جو پانی نہیں چھل پہنی ہے محمد، گج کے شیر و گج کے ذرا محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے مصطفیٰ دے نامی دا مانا ہے، میرے مصطفیٰ دے نام پاک دا مانا ہے تعریف کیتا ہویا۔ اور محمد صلی اللہ علیہ وسلم کنو ماندے نے جدیاں تعریفاں گناہگار فقیر سلمان ربانی کرے، جدیاں تعریفاں مولانا انعام الحق فاروقی کرے، جدیاں تعریفاں قاری ہارون یاسر بگوی کرے، جدیاں تعریفاں رانا نصر اللہ صاحب کرن، جدیاں تعریفاں چودھری یعقوب صاحب کرن، جدیاں تعریفاں اور صدقے جاواں ملک پور والے کرن، جدیاں تعریفاں لاہور والے کرن، جدیاں تعریفاں علماء کرن، جدیاں تعریفاں فضلاء کرن، جدیاں تعریفاں خطیب کرن، جدیاں تعریفاں ادیب کرن، سن جدیاں
جدیاں تعریفاں پیر کرن جدیاں تعریفاں مرید کرن جدیاں تعریفاں محدث کرن جدیاں تعریفاں مفسر کرن جدیاں تعریفاں امام کرن جدیاں تعریفاں امام بخاری کرن جدیاں تعریفاں امام مسلم کرن جدیاں تعریفاں امام ابو داؤد کرن جدیاں تعریفاں امام نسائی کرن جدیاں تعریفاں ابن ماجہ کرن جدیاں تعریفاں اور صدقے جاواں ابو حنیفہ کرن جدیاں تعریفاں امام شافعی کرن جدیاں تعریفاں امام مالک کرن جدیاں تعریفاں ابن حنبل کرن جدیاں تعریفاں پیر جلالی کرن رحمہم اللہ علیہم اجمعین سن محمد کنواں دے نے صلی اللہ علیہ وسلم جدیاں تعریفاں ابو بکر کرن عمر کرن عثمان کرن علی کرن طلحہ کرن زبیر کرن سعد کرن سعید کرن انس کرن بلال کرن صہیب کرن اور سن محمد کنواں دے نے جدیاں تعریفاں حسن کرن حسین کرن رضی اللہ عنہ اجمعین چل ذرا پیچھے چل محمد کنواں دے نے اور جدیاں تعریفاں آدم کرن جدیاں تعریفاں نوح کرن جدیاں تعریفاں خلیل اللہ کرن جدیاں تعریفاں ذبیح اللہ کرن جدیاں تعریفاں کلیم اللہ کرن جدیاں تعریفاں زکریا تے یحییٰ کرن جدیاں تعریفاں روح اللہ کرن سچ محمد کنواں دے نے صلی اللہ علیہ وسلم اور جدیاں تعریفاں مشرق والے کرن جدیاں تعریفاں مغرب والے کرن جدیاں تعریفاں شمال والے کرن جدیاں تعریفاں جنوب والے کرن جدیاں تعریفاں اپنے کرن جدیاں تعریفاں بیگانے کرن جدیاں تعریفاں سجن کرن اور محمد کنواں دے نے صلی اللہ علیہ وسلم ملک بریا لاہوریا مقدی مقامہ جدیاں تعریفاں سارا جگ کرے جگ دا رب کرے انہوں دے نے محمد